والے تیر جڑے نے انہاں نو روکو نہ۔ قربان جاواں حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے نے تے زخماں دے نال چور چور ہو جاندے نے، زخماں دے نال جسم سارا چھلنی ہو جاندا ہے، جسم دا کوئی حصہ نہیں جس حصے تے تیر تے نیزیاں دے جناب تلواراں دے نشان نہیں ہے۔ قربان جاواں 70 زخم حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ دے جسم پاک تے آئے نے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں حفاظتاں کردے پے نے۔ جدوں حضرت طلحہ بن عبید اللہ دی جناب قوت برداشت جواب دے گئی ہے، حضرت طلحہ نیچے گر جاندے نے تے نیچے گردے نے انہاں دا ایک بازو کٹ جاندا ہے تے زبان اندروں ہائے نکل دی ہے، شی نکل دی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دیکھیا، آپ فرماندے نے طلحہ لو قلتا بسم اللہ، اگر تو اس ہائے دی جگہ تے بسم اللہ پڑھ لیندا لرفعتک الملائکۃ، اللہ دے نورانی فرشتے تینوں اپنے ہتھاں تے اٹھا لیندے، اپنے بازواں تے اٹھا لیندے۔ آپ فرماندے نے ینظرون، اور لوگ پھر اس منظر نو دیکھ دے اور لوگ اللہ دے نورانی فرشتیاں نو میدان احد دے اندر اپنی اکھاں دے نال دیکھ لیندے۔ حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ فرمایا لو قلتا بسم اللہ لرفعتک الملائکہ، اللہ دے نورانی فرشتے تانوں اپنے ہتھاں تے اپنے بازواں تے اٹھا لیندے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یہ پاک باز صحابہ نے جنہاں دے نال پیار اللہ دے نورانی فرشتے بھی کردے نے، انہاں نو بھی انہاں دے نال پیار ہے، محبت ہے، اور جناب انہاں دے نال انہاں دی ذاتی معاونت کرنے واسطے بھی اللہ فرشتیاں دا نزول فرماندے رہے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک دن مدینے دے بازار اندر نے ایک کافر دے نال آمنا سامنا ہو گیا اور انہاں دی آپس اندر گفتگو شروع ہوئی ہے اور تلخ کلامی شروع ہو گئی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خاموش نے، اے جناب حضرت ابو بکر صدیق دے بارے مندہ بولدا پیا ہے، برا بھلا کہندا پیا ہے، سب کو ختم کردا پیا ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم قریب کھڑے نے، ابو بکر بھی کھڑے نے، ابو بکر خاموش نے۔ اور جدوں انہاں دی جناب قوت جواب دے گئی، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اپنی زبان تو مندہ نہیں بولیا، بلکہ جو الفاظ اس کافر نے کہے نے فرمایا اے ہوئی الفاظ میں تیرے واسطے استعمال کرنا، صرف اینے الفاظ کہے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اتھوں چل پے، آپ علیہ الصلوۃ والسلام چلے گئے نا، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ علیہ الصلوۃ والسلام دے پیچھے آئے نے اور فرمایا سونیا جنی دیر تک وہ بندہ مینوں برا بھلا کہندا رہا ہے، میرے تے سب کو ختم کردا رہا ہے، غصے دے نال میرے نال پیش آندا رہا ہے، تسی کھڑے ہو کے سنتے رہے ہو، اور جو ہی میں تھوڑا جہا جواب دیتا ہے تسی اپنی جگہ تو چل پے ہو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر جی جنی دیر تک تسی خاموش رہے سو، اللہ نے آسمان تو ایک فرشتے دی ڈیوٹی لگائی سی کہ وہ تہاڈی طرفوں اس بندے نو جواب دے رہا سی۔ فرمایا اللہ نے فرشتے نو بھیجیا سی، تہاڈی طرفوں اس بندے نو جواب دے رہا سی، جدوں تسی خود جواب دینا شروع کیتا وہ فرشتہ آسمان تے واپس چلا گیا، اس کر کے میں پیغمبر بھی اتھوں نکل آیا ماں، آ گیا ماں واپس۔ اور اللہ تبارک و تعالی نے فرشتے نو نازل فرمایا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ذاتی حفاظت کرنے واسطے، انہاں دی معاونت کرنے واسطے۔ یہ او پاک باز لوگ نے، یہ او پاک باز ہستیاں نے کہ جنہاں دے بارے اللہ تبارک و تعالی نے آسمان تو اپنے قرآن اندر اپنی رضا دے بھی رضی اللہ عنہم و رضوا عنہ دے سرٹیفکیٹ نازل فرمائے نے، اور انہاں دے واسطے اپنی جنتاں دے دروازے کھول دیتے نے۔ اللہ تبارک و تعالی سانوں بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دے نال پیار کرن دی اور انہاں دا دفاع کرن دی جویں فرشتیاں نے کیتا ہے، اللہ تبارک و تعالی سانوں بھی اے توفیق عطا فرمان
اسی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دی عزت دا آبرو دا دفاع کریے اور انہاں دی سیرت تے چل کے اللہ دیاں جنتاں دے اسی بھی مہمان بن جائیے۔ اللہ تبارک و تعالی منو اور تانو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی سیرت تے عمل کرن دی توفیق عطا فرمان۔ وما علی الا البلاغ المبین۔